انتہائی عزت مآب سامعین محترم حضرات گرامی، سادات مومنین اور بالخصوص میرے سنی شیعہ بھائیوں، اظہار مودت فی القربا دی خاطر کاظمیہ دی نگری تے بخاریاں نوں مہراں لگدیاں، لاہور تو آیا سفر بڑا سپیڈ نال کیتا ہے۔ مائک ٹھیک کرو جی، مائک بیٹا ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ پہلا جملہ کہتا ہے اظہار مودت فی القربا دی خاطر۔ تو تمام آباب کا اس ذکر پاک کی، اس ذکر خیر، اس مجلس پاک کی، اس عشق دی نماز، اس اصول دی نماز، اس آئے ذکر دے یہ آئے اہل ذکر دے ذکر، قرآن دے وارثاں دے ذکر، راسخون فی العلم ہستیاں دے ذکر، انڈٹھے اللہ دی پہچان کروان والیاں ہستیاں دے ذکر، حضرت ابو طالب علیہ السلام دے علیہ السلام پترہ دے ذکر، یقیناً نائب حروف دینا شمولیت فرمایا میرے عزیزان دا ایک سید آدھے دی بلندی مغفرت واسطے دے درجات دی بلندی، آواز درجات کی بلندی، قرب قدم ہائے امیر المومنین درجات کی بلندی، مولا علی دے قدمہ دا قرب ہی قربانان اللہ ہے۔ تمام انصراف اور بارگاہ معصومین علیہ السلام تمام ذاکرین و واعظین دا اپنے اپنے علم اور ادراک دے مطابق بہت ہوئی چھا جی کدے چلے ہو امام کوٹ جو توحید لگ دیئے آقا دے ذکر جو توحید مل دیئے، انتہائی عقیدت و احترام دے نال شمولیت فرمایا، مالک اپنی بارگاہ قبول فرمایا، سیدزادیاں دے درجات بلند خراج تحسین پیش کرنا، مالک کے ذکر پاک توڑیے نسلہ میں منتقل فرما، خداوند عالم ملت شیعہ نو صراط مستقیم یعنی ولایت امیر المومنین تے ہمیشہ قائم رہنا جے، قائم ہونا رہنا جے نہ دے دل وچ قائم دی محبت ہے۔ اپنے وقت دے محمد، اپنے وقت دے علی، اپنے وقت دے حسن، اپنے وقت دے حسین دی زیارت مشرف، مالک سانو بھی اس قابل بناوے۔ میں خلقوی طور دے دعا میں شاہ جی مگدہ ہوں، سوڑا حکم ہے میں حاضر ہویا، التجا شاہ بادشاہ دا سارے سیدہ بادشاہ دا حکم ہے میں پھر بچوں نکل ہے، اے دعا بڑی دل اللہ سانو بھی اس قابل بناوے، این نام نہاد ملوانیاں تو پچ پچ انسان نو ماں ملوانیاں اللہ سانو بھی اس قابل بناوے جو اسی بابا جی سید حامد علی موسوی شاہ صاحب دا سایہ اس قوم دے سر تے قائم رہے۔ عقیدہ بابا انہاں مولویہ دے لکھی کتاباں چ من جبل فقیر جنہاں دے روزے بن گئے، تو روزے رکھے تیرے روزے نہیں بنے مولوی، اے پورا روزہ دن رات دا دن انہاں فقیرہ کل ملے۔ چلو انہاں فقیرہ دے توسل نال جیڑی باتاں ساڈے تک پہنچی ہیں، حقیق گل یاد رکھے تو ہی چاہیے۔ اسی پیرا نے اپنا قصیدہ لکھے شماری والے بڑی گلاں سنیاں کیتیاں، فلاں صاحب نے بڑا قدر پڑھتا سنی نے فلاں جدوئی صاحب نے بڑا پڑھیا، اسی بڑا پڑھن جو کہ ہے ہی نہیں، اسی کہیں نہ پڑھ دے زبان چکی نکل دے لفظ
علی فرماتے ہیں یہ لفظ تو ہماری فضیلت کا احاطہ ہی لفظ نہ تھے ہم تھے بھائی فوٹیج کتنے انچ نو 12 فٹا نا جنہاں نال 13 قد میں شرع علی ولی اللہ پڑھن والے نعرہ ہے دو چیزاں پروگرام بچیاں نال پتہ نہیں رکھے بڑھایا میں کیے پڑھنا جو کچھ میرے اندر گل آ گئی وہ میں شروع کر دیتی عقیدہ میرا مرشد میں قصیدے دی منزل تے پہنچ گئی قرآن ہی چلے یا وارثان قرآن دی زبان ہی چلے بھائی بات سنو ماشاءاللہ پڑھے لکھا برشاہ جی شاہ صاحب قبلہ قرآن دا ادابہ ہے لا رتب ولا یابس اللہ فی کتاب مبین ہر کچھ چیز تری دا ذکر میرے بچے وہ نام نے آدشیوں وہ وزیرستان دے مسلمانہ نے ایت پڑھ کے بچوں بابت باقا کر لیا شیعن ولی اللہ نہیں پیدا کرتا میرا وہ فرقہ نہیں نظریہ وہ مسلک میرا نہیں معاف کرنا قبر اپنی اپنی حساب اپنا اپنا وہ کی فرقہ ہے وہ کی نظریہ ہے وہ کی مسلک ہے جس مسلک کی داڑھی واجب ہوئے تھے علی مستحب ہوئے آئیہ بول صحت مند بندہ نعرہ مارنا آ رہا ہے میرا ایک سنگی ہے آج کل وہ یورپ ہی چلا گیا کورونے نالوں دی سلام دعا بڑی ہے اٹلی چودھری محمد خاشیہ پوچھا کر بڑا میں اپنا پیار کرتا ہوں بڑا کوئی عقیدت کی حد تک میرے نال تو میں ندا بابا داڑھی اتنی رکھ جیڑی 60 قدم تو دسے 70 قدم تو دسے میں کہ 60 قدم تو میں آپ نہ دستا تو میں داڑھی بھی ڈوبوں خدا گواہ وہ سید بادہ خارسی پتہ نہیں کہ حقیق پیندہ سی لکی کھانا سی ہم نہیں بات آنا چکے دوڑی بیج تو نہیں ہوئی کٹے دے پیر تلے بچ بندہ تو چوکڑے نکل جائے وہ بابا ایک عبد الحمید ادم ہوئے خیر ہوئے آشیخ سنو کا شیخ وہ آدھے نو وہ داڑیاں بابا عبد الحمید ادم ہوئے وہ داڑیاں جنہ وچ اقرار توحید کوئی نہیں جنہ داڑیاں وچ عشق رسول کوئی نہیں وہ داڑیاں جنہ وچ ولایت علی وہ داڑیاں جنہ وچ محبت اہل بیت وہ داڑیاں جنہ وچ انتظار ولی النصر کوئی نہیں وعدے ان گھنی داڑیوں پہ مت جانا یہ جراثیم ہے گناہوں کے بڑھ گئے کافی ٹائم چلو میں بھی حاضر کروں اگر بابا جی میں خدا اللہ معافی دے میں میری ضرورت نہیں ہوں میں لیکن میں سوچتا پیا میں بھی گل کیویں شروع کراں دو چیزاں دے اندر دین ہے ہاں دو چیزاں اندر دین ہے پورا دین دو چیزاں دے اندر ہے وہ دو چیزاں کیڑیاں پہلے امام دا اقرار تے بارویں دا انتظار جڑے نہیں بولے انہوں نے سمجھا نہیں سکے ہے نہیں پہلے امام دا اقرار بارویں دا انتظار لو جی بھائی آمد جی مولا زندگی کریان سے سارے میرے پیرو بنتے ہاتھ قسمہ دی ضرورت نہیں مولا علی علیہ السلام کو پوچھا کہ جی جھوٹے دی علامت کی فرمایا قسمہ چوکھیے چاہتا بابا جی ممبر سرکار دا فقیر دی نگری سرکار دا دربار دو کام نہ کریے بابا دو کام اپنے ایمان شامل نہ کریے کوئی عمل قابل قبول نہیں پوچھو سیدوں کا آدمی
نہیں ہو شماری آیا کیڑے ایڈی اہمیت حامل وہ کام جنہ دے اقرار بغیر عبادت قبول وہ یہ ہے کہ پہلے امام دا اقرار نہ کریے تاوی نماز نہیں ہوندی بارویں دا انتظار نہ کریے مسرت جی یہ میری وجہ تو ترے شبان نہیں رہی یہ جڑا کرونا نہیں کرونا آج میں اپنے انداز جو دسا کرونا کی ہے کرونے دا پتہ کی باوجی مان ہے کرونے دا مان ہے مجلس اچ بیٹھ کے کچھ کرو نا یا صلوات پڑھو نا یا نعرہ لگاؤ نا نعرہ ہے تو لہذا یہ نہ سمجھے جی بھی شماری والا لکھی داڑھی والا سید ہوندا ہے تے مفروضہ پیش کر گیا ہے یعنی فرض کیا نو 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 میں قرآن کی آیت پڑھ دینا اس آیت کے ضمن وچ میں ولی اللہ سے متعلق ایک دعا لکھی ہوئی پڑھی سورہ بولو جی سورہ ہود ایک قرآن دے وچ ہی ہے آدھے لاکراں نوں قرآن نہیں ہوندا میں صرف قلوب پہ پڑھنا بابا سورہ ہود چلا فرما رہے بسم اللہ الرحمن الرحیم بقیت اللہ خیر لکم ان کنتم مومنین بقیت اللہ تمہارے لیے خیر ہے اگر تم مومن ہو حجی شاہ جی بڑھ جاؤ اے آیت اتری ہون میں جملہ ٹیکنیکل اے آیت اتری آیت عظمہ دے قلب تے آیت عظمہ حقیقی آیت اللہ یا محمد ہوتا ہے یا علی ہوتا ہے میں ستڑی نو آ کے جگہ مدینے والے رہا یہ نات پڑھتے میں ستڑی نو آ کے داڑھی رکھی ہے مچھا رکھی ہے مسیحی کھلو کے آتے میں ستڑی نہ بن ستڑا تا بڑے جی علی نو منے تا جنیا نو منیے تنا رہا ہے یہ آیت اتری سرکارے پاک نبی دی شان پاک نبی دی شان مجال نہیں ضرورت نہیں محمد کو بیان کرنے کے لیے یا خدا ہونا پڑے گا یا علی المرتضی البتہ بیٹا فضیلت مصطفیٰ ایک موتی پیش کرو ہمارا وہ نبی ہے جو ایسے کرے تو یہاں سے عیسیٰ جیسا نبی بن جاتا ہے قلب مصطفیٰ تے اترنا والی آیت نو کول بان والے نو نہیں پتہ لگا جو آیت تے آیت اتر گئی ہے جدوں میری پاک سینڈ دے بابا جی نے یہ آیت تلاوت کی تھی لبہائے مصطفیٰ تے ایک قرآن دی آیت تے موتی بن کے نکلی نا انہوں نے پتہ لگا کہ قرآن بن گیا یہ مطلب ہے بطول دا بابا لب ہلاوے تے وچوں قرآن نکلدا ہے صحابہ کی نام نہاد محبت میں قلب مصطفیٰ سیدہ کو پھونکنے والا نام نہاد انسان نما دلالی نوکرہ دی محبت شردارہ بھول جان والے بے مرادہ کی پتہ ہے کہ جناب سیدہ دی عزت کیا ہے تو یہ کہتا ہے کہ وہ محفوظ ہے معصوم نہیں اور جس کو سارے معصوم سلام کریں اسے بطول کہتے ہیں تیرے پاس عصمت کا کون سا درجہ ہے وہ تیرے لفظوں کی محتاج نہیں ہے توجہ جس کا بیٹا عصمت جناب سیدہ کے خلاف جس کا بیٹا حسین ہر جیسے گناہگار کو ایک لمحے میں رضی اللہ نہیں علیہ السلام بنا دے
तहीर। बाबा जी भाइयों जदों आयत सरकार की जुबान ते आई ते साहबियां दी समात तक टकराई, एक बाबा जी खड़े हो गए, बाबा जी बाबा विचों उठ पिया। इस बाबे का मैं नाम नहीं लेना, तुम बाबा टुरदा फिरदा दिखाओ क्यों बाबे हो? ये बाबा बाबा जी वो सी जेड़ा अक्सर पाक नबी दी हकीमाना गुफ्तगू विच उठदा सी ते कई मेरी पाक नबी खुद उठा दे, बाबा तू उठ मैं को गल करना तेनू बचनी नहीं गल अली दी आमणी नाराए या रसूल अल्लाह। बाबा बोले या रसूल अल्लाह ये बकियतुल्लाह का माना क्या है? बकियतुल्लाह का मौला फरमाया अल्लाह का बकाया। ठहर नहीं गए, ठहर नहीं पई बाबा जी, अल्लाह का रसूल फरमाया अल्लाह का। उसने कहा या रसूल अल्लाह रकम का बकाया तो खुदा है, रकम का बकाया अल्लाह का बकाया कैसे? फरमाया जिनके होने से उसका होना साबित हो जाए उन्हें बकियतुल्लाह कहते हैं। जिनके होने से, ये आले मोहम्मद अल्लाह के होने की दलील है, जो अल्लाह के होने की दलील हो उन्हें बकियतुल्लाह भी कहते हैं, हुज्जतुल्लाह भी कहते हैं। नाराए फरमाया ये मेरे आखिरी नायब का लक़ब है, इश्क है बकियतुल्लाह। नायब और मुनीब की गुफ्तगू एक इल्मी फलसफा है, अल्हम्दुलिल्लाह मैं पढ़े मानर में लंबी बात न करा। फरमाया ये मेरा आखिरी नायब है जो कायनात की बका की जमानत है। इसकी विलायत के दौरानिये में वो भी जिंदा रहेंगे जो वलीउल्लाह को मानते नहीं हैं। अच्छा या रसूलुल्लाह खैरुल्लाह कौन है? आगे जो अल्लाह फरमा रहे हैं वो बकियतुल्लाह खैरुल्लाह कौन है? तुम्हारे लिए खैर है। किस सूरत में? इन कौन तुम मोमिन, अगर तुम मोमिन हो। बाजी कुरान है बकियतुल्लाह तुम्हारे लिए लकुम भी सारे तुम्हारे लिए खैर है अगर तुम बकियतुल्लाह बाद में ये मतलब मैं 12वें इमाम दी तलवार बचन वास्ते 12वें इमाम दी बकियतुल्लाह दी तलवार बचन वास्ते कुरान दी आयत दी बुनियाद ते मैं दलील दे तौर ते शाह जी लफ्ज़ अर्ज करया 12वें इमाम दी तलवार को बचन वास्ते मुसलमान होना काफी नहीं, मोमिन होना। वलीउल्लाह की तलवार से वो बचेगा। बेटा कमाल तुम पढ़े मैं दुआ देना, दुआ तो मैं कादमी को लेके दाखिल बन गया, तुझे आप दुआ का मरकज। 12वें इमाम की तलवार तो बचन वास्ते मुसलमान होना काफी, की बनना पवेगा मोमिन। माशाअल्लाह गल तू तक ठीक पहुंच गई। यदि इमाम ज़माना वलीउल्लाह सिर्फ मुंतकिम इमाम की तलवार से बचने के लिए मोमिन शाह जी होना पड़ेगा। अब देखना यह है कि मोमिन की अलामत क्या है। मोमिन बनने के लिए शाह जी तो सारी जिंदगी सुने ते दाद भी दी, मेरे ते हाथ ही तले कदी नहीं है। मेरे हाथ उस हाथ नू वेख के उठते जिस हाथ नू नबी ने नपिया ते दीन मुकम्मल हो गया। अज़ीज़ान मोहतरम सादात गुलाम की बनना पवेगा बावजूद तो ये बात है। नबी शुमारी वाला 10 मोमिन बनने वास्ते की चाहिए? करसाली घर होना चाहिए। सैयद सजाद हैदर शुमारी वाले के सामने जिक्र अहल बैत नहीं बोलना चाहिए। लाहौर दरस होना चाहिए। मोमिन बनने वास्ते सरगोदे वसीबा होना चाहिए। 14 कनाली मुफड़ी होनी चाहिए। 2 एकड़ कमाल होना चाहिए। मोटरवे ते लारी होनी चाहिए। कुरान लाओ मेरे सिर ते रख। मोमिन बनने वास्ते सिर्फ और सिर्फ ईमान चाहिए। ईमान के वजूद का नाम अली इब्ने अबी तालिब। मोमिन बनने वास्ते पीर
ایمان کا وجود علی ہے بھی اسی شیعہ ذاکرہ کے خندق دے میدان اوے علی دی ٹوڑ جنہاں نوں نہیں بچدی انہاں نوں علی بچدا ہے خندق پڑھنا مقصود نہیں بابا علی ٹرے علی یہ ٹرے نا علی میدان میں ایسے چلے جیسے وہ علی چاہتا تھا یہ جو علی کی چال ہے خندق والی چال اس میں خدائی دے علی چلے ذرا سخت جملہ ہے قرآن جملہ ہے بات ہوئی جی صحیح بات یہ جو علی کی چال ہے نا اس چال میں اب کبریائی ہے بیٹا ہے جملہ تکبرانہ متکبرانہ چال فخرنا پتہ نہیں کہ میں علی چل رہی اس چال میں میدان خندق میں علی کی چال میں کبریائی ہے کبریائی سے جب علی چلے نا وہ بابا پھر اٹھے یا رسول اللہ دیکھو نا اللہ فرمائے تو خود فرمایا اللہ کی زمین سے متکبرانہ انداز نہیں مولا فرمایا بہ جا پیڑے دیاں ٹوراں اور میدان دیاں ٹوراں اتنے دو باجی گلا ایک جی بسم اللہ ایک تے گل ہے کہ پاک نبی نے پوچھا کہ کون جا رہے ہیں میں نے تھوڑا جہا تے وہاں میں پاک نبی انہوں کو کیوں پوچھتے جنہوں نے پتہ ہی نہیں ہے کون جا رہے ہیں کی لوڑ سی بادشاہ فرمایا میرے کو پوچھو کون جا رہے ہیں کہ یہ جو میں بن کے جا رہا ہے یہ جو میں کی محبت کی میں کو علی کہتے ہیں بولنا نہیں مدداد ہو جائے خدا کا مولانا دی حدیث خود علی نو عجیب فرمائیے حضور نے کی فرمایا اشیو تو سے گل یاد رکھو فرمایا برد الایمان کلو الا الکفر کلے آج کل دے کل کفر دے مقابلے چ کل دا کل کیا مولوی دے سر تے قرآن رکھ کے پوچھو علی کو دیکھ کے نبی نے ایمان جز کہا ہے یا ایمان کل کہا ہے ایمان کا وجود پہلا بقیت اللہ یہ مطلب ہے بقیت اللہ کی تلوار سے بچنے کے لیے یا ان آنکھاں بار میں امام کی تلوار سے بچنے کے لیے پہلے امام کی ولایت کا اقرار کر کے پڑھنا پڑے گا اشہد ان علی
کر دینا کہ میں ہاں ہے گزارش میری کری اپنے چہرے سے پردہ ہٹا دیجئے آیا شماری لیا جدو کائنات دا ناظم العموم تشریف لائیں گے تو نظام عدل کا ہوگا مساوات قائم ہو جائے گی بجلیاں دی لوڑ ہی نہیں پانی نہ پٹرول مہنگا نہ سستا نظام عدل ہو جائے گا پوری کاٹی نہ گڈی دے رولے نہ کاراں دے رولے نہ لاکراں دی پراڈواں جو امام زمانہ کو خلوص سے پکارتا رہا ہے امام پکاریں گے تو دوسرا قدم امام کے قدموں میں ہوگا اچھا جی آؤ جی دعا پہ کر دو امام زمانہ آ جائے گے حالات تو ٹھیک ہو جائیں گے میں نے یہ بھی پڑھا ہے کہ جب امام کا نظام ہوگا تو خیرات مانگنے والا کوئی مساوات کے تو امام زمانہ بھائی قمر شاہ جی سرکار تشریف لائیں گے حالات ٹھیک ہونے کے ساتھ ساتھ بسم اللہ کریں دیجئے سبحان اللہ بڑی مہربانی جناب میں پھر عرض کر دینا کیا ہاں ہے گزارش میری کری اپنے چہرے سے پردہ ہٹا دیجئے گلے ملو سب درود پڑھ کے حسد کی دیوار توڑ ڈالو گلے ملو سب درود پڑھ کے حسد کی دیوار توڑ ڈالو دلوں میں بغض و حسد رہا تو حسین کا غم کہاں رہے گا گلے ملو سب درود پڑھ کے حسد کی دیوار توڑ ڈالو دلوں میں بغض و حسد رہا تو حسین کا غم کہاں رہے گا دلوں میں نفرت زباں پہ غیبت فریبی آنکھیں مکھان غصبی بلا رہے ہو جسے بتاؤ وہ آ گیا تو کہاں رہے گا کوڑے ہونے سے چکوڑا پاکے دنات جاگ دم رہا
میرے لو تکتے ہی لوگ ہیں تہاڈی بھی ولی اللہ صلی بارگاہ اقدس وچ دست بستہ عرض کیتی ہے ساڈی خواہش ہے تمنا ہے آرزو ہے مولا تسی تشریف لیاؤ حالات بھی ٹھیک ہو جان تہاڈی زیارت دے نال نال اور ہستی کون آوے تے کشتی زیارت ہوے مولا ہاں آپ نظریاتی ترجمانی کر کے عرض کر رہا ہاں ساتھ اکبر بھی ہو اور بابا جی دوسرے مصرے اکبر سے غازی مالکہ نے میرے کو کیسا لے کے آئے توجہ کرے ہاں مالک دی بارگاہ وچ بول کے یہ عقیدت تے محبت دا اظہار ہے تے جڑا مسکین مومن گھر والے نال بھی سوادی نہیں بولدا اس نے میرے نال کی بابا جی بڑی میں سوچدا رہنا پتہ نہیں یہ کیویں مولا میرے کو لکھوا دیتا شیر کمال ہے دوسری حسرت تمنا تساں تمام مومنین دی نظریاتی ترجمانی کر دیا اپنے مالک دی بارگاہ وچ ایک اور بابا واسف شاہ جی میں عرض کیتی ہے ہاں آپ جا بھی جا مچھرے کا آپ کے ساتھ مولا حسین آپ جا مولا کیا کھڑیاں ہوگی اپنے بادشاہ دی بارگاہ اقدس وچ تہاڈی نظریانی ترجماتی کر دیا عرض میں کیتا ہے ہاں آپ جا بھی جا مچھرے کے آپ کے ساتھ مولا حسین آئیں گے حسین آئیں گے ہم نے دیکھا نہیں ہے مجسم قرآن ہم نے دیکھا نہیں ہے مجسم قرآن ہم کو دیدار اسے کا کرا وہ بھی منتظر ہے تاکہ بسم اللہ کرا منتظر آئے اور ساتھ منتظر بھی آئے ہاں آپ جا بھی جا مچھرے کے آئیں گے آپ کے ساتھ مولا حسین آئیں گے ہاں حسین آئیں گے ہم نے دیکھا نہیں ہے مجسم تجسیم قرآن ہم نے دیکھا نہیں ہے مجسم قرآن ہم کو دیدار اسے کا کرا دیجیے بہت سارے لوگ شیعہ ہوئے بہت سارے لوگ بھائی اب تو سانو گواہی دیں مالک دی بات بہت سارے لوگ شیعہ ہوئے نے پہلے شیعہ پھر شیعہ ہوئے جدو شیعہ نہیں سن تے شیعہ ہوئے نے انہاں داڑھی لمبی رکھی انہاں اودی نماز پڑھی ہے کہ علی اور ولی اللہ پڑھے بولو تو غوث پاک دا بات یہ مطلب ہے شیعت کی علامت ہے اقرار ولایت ماشاءاللہ کچھ لوگ نام نہاد لوگ ساڑھے مسکین ذاکرہ دے مگر لگے شکر ہے اسی مولوی نہیں
اسی ذاکر ہاں بابا پڑھے لکھے ذاکر مولوی دا نام قرآن ہی ہے تے ذاکر دا بابا جی سانو تانو تشریح کر دے ذاکر اے پڑھ دے ذاکر اے پڑھ دے جی ذاکر اے پڑھ دے تو کیوں نہیں پڑھتا پڑھنا اسی شیعہ مولا دے نہیں مولا دے شیعہ سانو تسی فیس بک سوشل میڈیا یہ ذاکر بڑے جھوٹے یہ ذاکر بڑے یہ کرتے یہ سرے لگاتے ہیں سر اس لفظ دی ان ہوندی ہو تے جدوں کول جس نوں سر ہوندی نہیں ہوندی تو جی حرام ہے تے سر حرام ہوے تے مغز حرام ہوندا ہے مغز حرام ہوے تے دل ٹھیک نہیں ہوندا دل نہ ٹھیک ہوے تے وچ علی کیویں آوے اور شاہ جی پھر سانو لوگ تانو تشریح گلے شکوے یہ ذاکریے اچھا پھر میں ایک مثال دینا ہونا چھوٹا بچہ بھی مسکین چھوٹا بچہ 5-6 سال کا بچہ اس کو گھر چکو مارے یا گلی بھی چکو مارے وہ پھر روتا ہے نا پھر وہ کیا ہے وجہ میرے وڈے نو آ لین دے میں تیری شکایت کرا گا میں پوچھوا لواں گا جڑا میں ماری میرے وڈے نو آ لین دیو سانو آدمی نو تنگ کر دیو ساڈے وڈے بار میں امام نو آ لین دیو جدو امام زمانہ آن کے میں تواڈے تمام مومنین دی طرفوں آدمی دی طرفوں ہاتھ بن کے مولا دی بارگاہ وچ میں سوال کر کے گزارش کر کے آکھاں گا مولا ہاں ہے ولایت کے کر بڑے ہو گئے اور مقابل علی کے کھڑے ہو گئے یار میں کی گل کر اپنے مولا دی بارگاہ وچ تساں ملوانے دی میں شکایت کر مولا تشریف لائیں گے تو میں شکایت کر کے یہ کہوں گا مولا ہاں تگڑے ہو گئے آخری شعر ختم حیدری جدو ولی اللہ سراؤن کے میں اپنی زمانے دی شکایت مولا دی بارگاہ وچ مسرت جین کراں گا مولا ہاں اپنے مالک دی بارگاہ وچ حج کرے سا مولا تشریف لے آؤ تے ایک واری دادی بطول دی قبر تے جا کے پوچھو تینوں 3.5 گھنٹے دربار وچ کیوں کھڑا ہے بڑے درداں نال امام دے ظہور دی دعا منگیا کر جڑا پردہ عبادت وچ غلط روندا بیٹھے جڑا آندا میرے اللہ منوں ظہور دی اجازت ہے میں پہلی واری شام جاواں جڑی پیو نال کدی نہیں بولی 36 شارہ چ چادر کی میں منگی امام دا ظہور ہوے مسرت میرا میری حسرت ہے او میرا مرما امام اپنی دادی سکینہ دی قبر تے جاوے او جڑی اج بھی قبر چاہی پئی ہے بیٹا مادی آوے میری رفیاں کوئی نہیں لتی ندیاں دے پردے قربان کر دے گناہ ضرور کرو آج سنا میں ہائے ضرور کیتا کرو تیرے منہ چوں نکلی ہوئی ہائے او بہن سن لوے جس نو نو پھر آمادی اللہ شتے کسے ہائے نہیں کر جیڑی شام دے بازار چاہتی نہیں ہے بتیاں بجاؤ میری ماں دا جنازہ رات روٹ اللہ تانوں وہ بازار بکھاوے جتھے علی دی دھی نے 15 آلانہ سنین بابا جی 15 آلانہ بکت سے کرو 3 راتی تے 3 نہیں پاک نبی دی دھی آدھی نہیں ہے اکھیاں بند کرو اس لڑتی ماں جان
علی دی ولایت ملوانے کل پوچھنا نہ پوچھیا کر مولوی کو میری گزارش علی ولی اللہ ذاکرات مولوی کو نہ پوچھا علی ولی اللہ پوچھنے تے ایک باری شام جاویں اس بی بی دی دری تے جاویں جس بی بی دی دری نو 36 ملکاں دے بدماش وہڑ گئے جیڑی اج بھی انتظار پہ کر دی ہے بیٹا مادی آویں انہاں کول پوچھیا میں سگ بھر جائیں دے بازار وچوں چادر کیویں مدینے دے پردے قربان کر دے علی ولی اللہ پوچھن تو پہلے علی دا خرچہ گنیا کر او تیرا پتر انگلینڈ مر جاوے خرچے کر کے 2 مہینے تو بعد میت وانا ہے او تیرا دل کردا میرے پتراں دی قبراں اکٹھی ہوویں بابا جی علی ایڈا بڑا مظلوم ہے جس دی دھیاں دی قبراں اور کوئی رل کے شام مر گئی کوئی رل دی لاہور تیری قربان جاؤ سونی عبادت ہوئی اجازت دیو تو ایک مدرگہ دا بند پڑا تھکی ہوئی شام دے سفران دی جری نانے دی دری لگا دے میں مولا علی چراغ ہو جا منا کہ دے فرشتے بھی تک میری دھی تے نہ پویا تھکی ہوئی شام دے سفران دی توحید تباشا